جلدی ہی مل جاندا اے بولے بولے خدا جلدی ہی مل جاندا اے جراح بر مرتضا ہوے خدا جلدی خدا جلدی خدا خدا جلدی ہی مل جاندا اے جراح بر مر خدا جلدی مل جاتا جراح بر مرتضا ہوے رب بھی حیا کردا اے وسیلہ فاطمہ ہوے اللہ اکبر اللہ اکبر رب بھی اللہ اکبر او دا رب بھی او کیا بات ہے رب بھی حیا کردا اے وسیلہ فاطمہ ہوے سبحان اللہ بھائی کرام عرصہ مالک بڑے بختوں نے لکھ واری پڑھ دے خدا جلدی خدا جلدی مل جاتا جو راہ بر مرتضا ہوے او دا رب بھی حیا کردا اے وسیلہ فاطمہ ہوے او دا رب بھی حیا کردا اے وسیلہ فاطمہ ہوے راہبر مرتضی ہوے بولو وسیلہ فاطمہ ہوے جڑا کافی آ گیا رہے دل جگہ دے نہیں ہے نالے دعا کرنی ہے گل کیڑی پیادا اونوں کوئی دل
درد وچ وی بے غم ہے جندا مولا اے دو جگ تے نواب کر بلا ہوے جندا مولا جندا مولا اے دو جگ تے نواب کر بلا ہوے صلوات پڑھو بابا جلال مرتضی ہوے وسیدہ فاطمہ ہوے نواب کربلا ہوے لو کافی ایڈا کمال ہے بلکہ شیر ایڈا کمال ہے شیر نہیں ببر شیر ایتھے دل ہوے دل چلی وسدا ہوے پسلیاں چیر کے ہتھے تیندیا کے علی علی دی صدا بلند نہ کرے بد فقیر تو خیرات بھی نہیں سر جاؤ دیکھو میرے والے پاسے او دے ہر ایک عمل فرشتے ناز کر دینے جاگنا جاگنا جلدی ہر ایک عبادت وچ جے ہے دردی ولا ہوے جلدی ہر ایک عبادت وچ جے ہے دردی ولا ہوے دے ہر ایک عمل جے ہے دردی ولا ہوے او دے ہر ایک عمل فرشتے ناز کر ہر ایک عبادت وچ جے ہے دردی ولا ہوے سنم چنگی جاوے جاگو تھوڑا جا شرم چنگی جاوے حیا چنگی جاوے عمل چنگا ہوے میں بسم اللہ کہہ رہا میں بسم اللہ جی میں شرم چنگی ہوے حیا چنگی ہوے عمل چنگا ہوے ادا چنگی ہوے دلیلا سبوتاں دی لوڑ کوئی نہیں علی چنگا لگدا جما ہن کدے لا جا بیمار ہو
شامل دوا کھا کے شفا ہوے جدی گٹی دے وچ شامل دوا کھا کے شفا ہوے ایک صلوات پڑھو سارے بابا دے مومن ازادار ماتمی کوئی شے نہیں منگدا اے میں تہاڈی سارے دی ترجمانی کراں گا تہاڈے دل دی آواز مومن ماتمی ازادار زندگی وچ کوئی شے نہیں منگدا ایک شے ضرور منگدا اے او کیڑی شے منگدا اے سید عمران در بخاری بند کمرے چ نہیں بمے سودیاں دے عظیم ازاداراں دے سامنے عظیم نگری وچ کھڑ کے دسن لگا اے تساں سارے میں سارے نوں ترجمانی پہ کردا مومن کیڑی شے منگدا اے اکو حسرت فدا دی اے نظر منگدا خدا تو میں زیارت ہو جدوں وقت نظر ہوے زیارت ہوے زیارت ہوے چوڑاں دی جدوں وقت نظر بسم الله